السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ، واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، واشہد ان محمدا عبدہ ورسولہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ کثیرا کثیرا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 21 جمادی الاولیٰ سن 1444 ہجری بمطابق 16 دسمبر سن 2022 حسب اعلان اج دا جمعۃ المبارک اس عنوان نال معنون ہے کہ او کیڑے اعمال نے کہ جنہ دی وجہ تو بندہ لعنت دا مستحق ٹھہردا ہے۔ بیان کرن دا مقصد یہ ہے کہ اللہ سانو ساریاں نو لعنت تو بچا کے اپنی رحمت دا حقدار بنا دے۔ اللہ ذوالجلال والاکرام نے جدو سارے فرشتیاں نو اپنا پروگرام اپنی رائے مرضی دس کے حضرت آدم علیہ السلام تخلیق فرمایا اور فرشتیاں نو حکم دیتا کہ یہ سامنے سجدہ کرو، تو ساریاں سجدہ کیتا، لیکن ایک ابلیس قرآن کہندا ہے وَكَانَ مِنَ الْجِنِّ، یہ ہے تے جناں وچوں، لیکن مفسرین کہندے نے کہ عبادت اتنی زیادہ کردا سی کہ اللہ نے اینو فرشتیاں دا درجہ عطا فرمایا سی۔ لیکن جدو کسے دے نصیب ہار جان، قسمت جواب دے جائے اور شقاوت قلبی غالب آ جائے،
سارے فرشتیاں سجدہ کیتا تے اس ظالم نے انکار کیتا اور کس فلسفے دے تحت کیتا کہ میں اگ دا واں تے اے جدے سامنے تو سجدہ کرن دا اللہ مینوں حکم دے رہا اے مٹی دا ہے، اے مٹی دا ہے تے میں یعنی وہ کہندا ہوئے گا کہ میں تے ہے ہی میڈ ان جہنم ہاں تے میں انہوں سجدہ نہیں کرنا یا اللہ، مٹی تھلے سٹی ہے تے اتاں نو جاندی ہے، اگ نو مٹی اتاں سٹی ہے تے تھلے نو آندی ہے، اگ بالی ہے تے او دے شولے تھلے اتاں نو جاندے نے، تے یا اللہ اس ذلت دا نشان ہے مٹی تے میں انہوں کیوں سجدہ کراں؟ اللہ ذوالجلال والاکرام نے جنتی جو کٹ دیتا اور فرمایا قرآن کریم دے اندر سورت الحجر 35 نمبر آیت ہے 14واں پارہ ہے، فرمایا وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ، قیامت دے دن تک تیرے تے ہن لعنتاں پیندیاں رہن گیاں۔ معلوم ہویا اے جڑی اے لعنت دی اے ڈگری ہے نا جڑی اس اے دا سب تو پہلا حقدار ابلیس ہے۔ ہن پتہ یہ کرنا ہے کہ لعنت کیا کنوں جاندا ہے۔ عربی زبان دے بڑے معروف ماہر ابن منظور انہاں دا نام ہے اور انہاں نے ایک لغت دی کتاب لکھی لسان العرب۔ اللہ اکبر، اس لسان العرب دے اندر حضرت ابن منظور رحمت اللہ علیہ فرماندے نے کہ اللعن والطرد ابعاد من الخیر، فرماندے نے لعنت خیر اور پلائی تو دوری دا نام ہے۔ بندہ خیر پلائی تو دور ہو جائے وہ بندہ لعنتی ہوندا ہے۔ وکیلا اللعن والطرد ابعاد من اللہ، اور لعنت دا ایک معنی یہ بھی ہے کہ بندہ اللہ تو دور ہو جائے اور اللہ دے در تو دھدکار دیتا جائے، یعنی عام فہم معنی جو مفسرین کردے نے کہ بندہ اللہ دی رحمت تو دور ہو جائے، اس نو کیا جاندا ہے لعنت۔ پتہ یہ کرنا ہے کہ وہ کیڑے مہلک اعمال نے کہ جنہ دی وجہ تو بندہ اللہ دی ڈانٹ اللہ دی رحمت تو دوری دا حقدار ٹھہردا ہے۔ اللہ اکبر، کیونکہ ہر بندہ اللہ ذوالجلال والاکرام دی رحمت دا متلاشی ہے اور اللہ ذوالجلال والاکرام دی رحمت دا خاص گار ہے، خواہش کرتا ہے کہ میرے تے اللہ ذوالجلال والاکرام دی رحمت ہونی چاہیے۔ ظاہری بات ہے جدو بندہ اللہ دی رحمت دا خواہش مند ہے تے پھر وہ لعنت تو بچنا بھی چاہتا ہے۔ اور ایک بات ذہن وچ رکھنا، اے لعنت بڑا حساس مسئلہ ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایویں کسے تے لعنت نہ پایا کرو، فلانا بڑا لعنتی ہے، فلانا بڑا لعنتی ہے۔ ایک لفظ اسی اپنی زبان چ بولنے پھٹے منہ، اے بھی ایک لعنت ہے۔ فرمایا جے جدے تے تسی لعنت پاندے ہو، جے تے او لعنت دا حقدار ہے تے پھر تے لعنت پہنچ جاندی ہے او دے تک، تے جے او لعنت دا حقدار نہیں تے او لعنت گھم گھما کے واپس تواڈے تے ہی آ جاندی۔ اس واسطے اے ہر ویلے لعنت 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 نہیں کہنا چاہیے، سوچ سمجھ کے۔ بڑا حساس مسئلہ ہے، لفظ تے چار نے پر ہیں بڑے حساس۔ تو لعنت دا موجب، لعنت دا سبب بنن والے اعمال دے وچوں سب تو پہلا جو ذریعہ ہے
سب تو پہلا جو عمل ہے وہ ہے شرک اور اس دے تمام ذرائع اور اسباب. شرک اور اس دے وسائل اے لعنت دا سب تو پہلا عمل اور لعنت دا موجب نے. اللہ اکبر. حدیث میرے سامنے ہے، پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرمانے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد. میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا آخری وقت ہے. آخری وقت دے اندر میرے پیغمبر نے اپنی زبان تو موتی بکھیرے. حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس روایت دیاں راویہ نے اور بخاری شریف دے اندر روایت ہوندی ہے کی فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد. میرے سونے نبی نے فرمایا اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت فرمائے جنہ اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اے شرک دا ایک ذریعہ ہے کہ قبراں دے اندر یعنی قبراں نو سجدہ گاہ بنانا. اچھا قبراں نو سجدہ گاہ بنانا تے شرک ہے تے مینوں دسو کہ سجدہ گاہ دے اندر قبر بنا لینا جی. قبر نو سجدہ گاہ حالاں نبیاں دیاں قبراں نے. نبیاں نالوں ود کوئی شان والیاں ہستیاں بولو دے صحیح کوئی نہیں نہ ہوندیاں. اونا پیغمبراں دیاں قبراں نو سجدہ گاہ بنانا مسجد بنانا اے شرک ہے. تے جے مسجد دے اندر قبر بنا لی جائے اللہ محفوظ فرمائے. اور تواڈے اس گجراں دے اندر میں دور نہیں جاندا اور میں نام لینا چاہواں بھی تے نہیں لیندا کیونکہ مینوں نا سارے آندے نے. سارے نہیں تے کئی تے آندے ہی نے. میں لینا کیوں نہیں چاہتا؟ مقصد اصلاح کرنا ہے، مقصد دل دکھانا نہیں. اور مسلمان ہر مسلمان مذہبی رہنما قابل عزت ہے. اس واسطے میں نام نہیں لینا لیکن سمجھن والے آپ سمجھ جان گے. تواڈے گجراں والے نہ میں گجراں باہر نکلنا نہ میں صوبیوں باہر نکلنا. تواڈے گجراں والا دے اندر مسجداں دے اندر قبراں بنیاں ہوئیاں نے اور اس انداز نال بنیاں ہوئیاں نے کہ اونی دیر تک بندہ مسجد وچ داخل نہیں ہو سکتا جنی دیر تک اس قبر تے ماڑا جا جھک نہ جائے. ہے گل کہ نہیں؟ تو آپ صلی اللہ علیہ وسلم نے لعنت فرمائی بلکہ دعا کی تھی کہ اللہ لعنت فرمائے. کدے تے اتخذوا لعن اللہ الیہود والنصارى یہودیاں تے عیسائیاں تے اللہ لعنت فرمائے. جرم کیا ہے؟ اتخذوا قبور انبیائہم مساجد جنہاں نے اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اللہ اکبر کبیرہ. اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے خود دعا کی تھی اللہم لا تجعل قبری وثنا یعبد. اللہ میری قبر نو بت گاہ نہ بنائی جتھے عبادت کیتی جائے. ایک ہور مقام تے فرمایا بلکہ عوام نو لوکاں نو حکم دیتا لا تجعلوا قبری عیدن میری قبر نو عید گاہ میلہ گاہ نہ بنایا جائے. اللہ اکبر. سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر نو ظاہر نہیں رکھیا گیا. وہ کس واسطے نہیں رکھیا گیا؟ اسے واسطے کہ کتے آپ صلی اللہ علیہ وسلم دی قبر نو سجدہ گاہ نہ بنا لیا جائے. اللہ اکبر کبیرہ.
اے شرک دا ایک ذریعہ ہے، ایک وسیلہ ہے کہ اپنے وڈیاں اپنے مذہبی رہنماواں دیاں قبراں نو سجدہ گاہ بنانا۔ حضرت ام سلمہ اور حضرت ام حبیبہ یہ دوویں ساڈیاں ماواں نے، میرے پیغمبر سونے دیاں بیویاں نے۔ اللہ دے پیغمبر دے سامنے ایک گرجے دا ذکر کیتا ہے۔ اللہ دے نبی سونے او حبشے دے اندر اساں ایک گرجا ویکھیا ہے جدے وچ تصویراں رکھیاں ہویاں سن، تے میرے پیغمبر سونے نے جدو ایک گل سنی تے آپ نے فرمایا اولائکا اذا مات فیہم الرجل الصالح او العبد الصالح بنوا علی قبرہ مسجدا وصوروا فیہ تلک الصور اولئک شرار الخلق عند اللہ۔ بخاری اور مسلم دی حدیث ہے۔ اور حضرت عائشہ، حضرت ام سلمہ اور ام حبیبہ یہ دوویں ساڈیاں ماواں ایدیاں راویہ نے۔ میرے پیغمبر دے سامنے ایک گرجے گھر دا ذکر کیتا جدے وچ تصویراں پیاں ہویاں سن۔ آپ نے فرمایا جدو انہاں دا کوئی نیک بندہ فوت ہوندا سی، اذا مات فیہم الرجل الصالح او العبد الصالح، جدو نیک بندہ یا عبادت گزار بندہ فوت ہوندا سی، اے اونا دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیندے، اونا دیاں قبراں دے اتے مسجد بنا لیندے۔ وصوروا فی، او سجدہ گاہ دے اندر اونا نیک بندیاں دیاں مورتیاں تے تصویراں بنا کے رکھ دیندے۔ تلک الصورا، اے اوہی تصویراں نے۔ اولائکا شرار الخلق عند اللہ، اور اینا تصویراں نو پوجن والے، اپنیاں عبادت گاواں دے اندر تصویراں رکھن والے، میرے سونے نبی نے فرمایا اللہ دی مخلوق وچوں بدترین لوگ نے۔ اللہ اکبر۔ ایک اور حدیث ہے، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لعن اللہ من ذبح لغیرہ، مسلم شریف دی روایت ہے۔ آپ نے فرمایا اللہ لعنت فرمائے اس بندے تے جیڑا کوئی جانور ذبح کردا ہے تے غیر اللہ دے نام تے کردا ہے۔ یہ بھی شرک دا ذریعہ ہے، شرک دا وسیلہ ہے، شرک دا سبب ہے۔ اللہ اکبر۔ تو پہلا لعنت دا موجب عمل وہ شرک اور اس دے وسائل نے۔ آؤ ہن دوسرے عمل دی طرف چلیے۔ دوسرا عمل ہے اللہ تے اللہ دے رسول نو تکلیف دینا۔ اللہ تے اللہ دے رسول نو تکلیف دینا۔ اللہ اکبر کبیرہ۔ خطبے دے اندر میں آیت پڑھی ہے، فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرۃ وأعد لہم عذابا مہینا۔ بے شک او لوگ جڑے اللہ تے اللہ دے رسول نو تکلیف دیندے نے، اللہ نو بھی تکلیف دیندے نے۔ اور میں انشاءاللہ بات دلیل گل کرانگا، اللہ نو تے اللہ دے رسول نو تکلیف دیندے نے۔ فرمایا لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ اینا تے دنیا آخرت دے اندر لعنت بھیج دے۔ وَأَعَدَّ لَهُمْ عَذَابًا مُهِينًا، اللہ نے انہاں لوکاں واسطے بڑا رسوا کرن والا عذاب تیار کیتا ہویا ہے۔ یہ 22واں پارہ ہے اور سورۃ الاحزاب دی 57 نمبر آیت میں تواڈے سامنے پڑھی ہے۔ فرمایا جیڑا اللہ تے اللہ دے رسول نو تکلیف دیندا ہے، اللہ نو تکلیف کیویں دیندا ہے؟ نمبر 1
ایک کہندا ہے کہ اللہ دی اولاد ہے، اللہ دی اولاد بھی ہے، یہ اللہ نو تکلیف دین والی گل ہے۔ اور آ رہا چند دن تو بعد تسا مسلمانہ نے بھی انہوں دے نال شانہ بشانہ ہو کے کرسمس ڈے منانا ہے۔ اللہ ہدایت نصیب فرمائے۔ وہ یہ کرسمس ڈے ہے کی ہے؟ اونا لوکاں دا دن جیڑے آندے نے نعوذ باللہ کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ کون؟ عیسائی۔ کون کہندے نے؟ عیسائی۔ کہ عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے۔ 25 دسمبر حضرت عیسیٰ علیہ السلام دی سالگرہ دا دن مناندے نے۔ کی مطلب کہ 25 دسمبر او دن ہے جدن اللہ دے تے مریم دے گھر پتر ہویا سی۔ آکھو استغفر اللہ، سارے کہو نا اللہ معاف کرے۔ اسی مسلمان کی آنے ہیں ہیپی کرسمس ڈے۔ مر جو تسی ہیپی، وہ ہیپی کا ہیپی دا معنی کی ہوندہ ہے؟ خوش۔ ہیپی دا معنی کی ہے؟ وہ اللہ نال شرک کر دے رہے، تسی انہاں نو خوشیاں دے رہے ہو، خوشیاں دی دعا کر رہے ہو انہاں واسطے۔ اللہ اکبر۔ تو فرمایا ایک کہنا کہ اللہ دا بیٹا ہے یا اللہ ذوالجلال والاکرام دی اولاد ہے۔ آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن تواڈے سامنے پیش کراں۔ فرمایا وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا تَكَادُ السَّمَاوَاتُ يَتَفَطَّرْنَ مِنْهُ وَتَنشَقُّ الْأَرْضُ وَتَخِرُّ الْجِبَالُ هَدًّا أَن دَعَوْا لِلرَّحْمَنِ وَلَدًا۔ اے سورت مریم 16واں پارہ اور آیت نمبر 88 تو لے کے 91 تک میں تلاوت کیتی ہے۔ اللہ کی فرماندے نے وَقَالُوا اتَّخَذَ الرَّحْمَنُ وَلَدًا، یہ جڑے لوگ کہندے نے کہ اللہ دی اولاد ہے وے، لَقَدْ جِئْتُمْ شَيْئًا إِدًّا، یہ بڑی ظالمانہ سوچ دے نے۔ اور تَكَادُ السَّمَاوَاتُ يَتَفَطَّرْنَ مِنْهُ وَتَنشَقُّ الْأَرْضُ وَتَخِرُّ الْجِبَالُ هَدًّا۔ یہ جڑے کہندے نے اللہ دی اولاد ہے، انہاں دی یہ گل ایڈی بھاری گل ہے۔ اللہ فرماندے نے ہو سکتا ہے انہاں دی گل کہن دی وجہ تو آسمان پھٹ جائے۔ اللہ اکبر۔ فرمایا تَكَادُ السَّمَاوَاتُ يَتَفَطَّرْنَ مِنْهُ، آسمان زمین تے آگے گر جائے، وَتَنشَقُّ الْأَرْضُ، زمین پھٹ جائے، وَتَخِرُّ الْجِبَالُ هَدًّا، پہاڑ بلندی تو زمین تے گر جان۔ انہاں دی اس گل کہن دی وجہ تو جڑے کہندے نے کہ اللہ دی وی اولاد ہے وے۔ اللہ اکبر۔ اللہ سانو محفوظ فرمائے۔ اسی کسی شے دا بایو ڈیٹا نہیں سمجھ دے، بس اے سمجھنے جتھے عیاشی ہے اوتھے رل جائیے انہاں دے نال۔ جے بسنت ہے او دا انہاں ہندوؤں نو فکر نہیں ہوندا الحمدللہ جنہ مسلماناں نو ہوندا ہے جی، ہے گل کہ نہیں؟ اسی طرح 25 دسمبر بھی ہے، اونا عیسائیاں نو انہاں فکر نہیں ہوندا جنہ مسلماناں نو ہوندا ہے۔ اللہ ساڑی اصلاح فرمائے۔ تو یہ اللہ نو تکلیف دین والی گل۔ اور دوسرا اللہ ذوالجلال والاکرام نو تکلیف دین دا ذریعہ کہ اللہ دا کسے نو شریک اور کسے کام دے اندر کسے نو اللہ دا معاون اور مددگار سمجھنا۔ اللہ فرماندے نے قُلِ ادْعُوا الَّذِينَ زَعَمْتُم مِّن دُونِ اللَّهِ لَا يَمْلِكُونَ مِثْقَالَ ذَرَّةٍ فِي الْأَرْضِ وَلَا فِي السَّمَاءِ وَمَا لَهُمْ فِيهِمَا مِنْ شِرْكٍ
وما لہ منہم من ظہیر ولا تنفع الشفاعۃ الا لمن اذن لہ۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر اعلان کر دیو کہ اے جڑے لوگ اللہ ذوالجلال والاکرام تو سوا ہورانوں پکار دینے اور سمجھ دینے کہ اللہ دے شریک نے، فرمایا زمین تے آسمان دی کسے شے دے مالک نہیں، پاویں ایک ذرے جنی شے بھی ہووے، اور اللہ ذوالجلال والاکرام دے شریک نہیں، نہ اے اللہ دے مددگار نے۔ ولا یملکون الشفاعۃ الا لمن اذن لہ، جنی دیر تک اللہ انہوں اجازت نہ دے قیامت والے دنے تے اللہ دے دربار وچ کسے دی سفارش بھی نہیں کر سکتے۔ شریک بننا، معاون بننا دے دور دی گل ہے، اللہ دی اجازت تو بغیر منہ نہیں ہلا سکتے۔ اللہ اکبر۔ یہ 22واں پارہ سورۃ السبا، اللہ اکبر کبیرہ، اور سورہ سبا دی 23 نمبر آیت میں تواڈے سامنے پڑھی ہے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام نو تکلیف دین والی ایک ہور شے دا تذکرہ کراں کہ زمانے نو، دور نو، وقت نو گالی گلوچ کرنا، زمانہ کیسا آ گیا ہے، دور کیسا آ گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، حدیث قدسی پیش کر رہے ہیں، میرے سونے نبی نے فرمایا کہ اللہ فرماندے نے، حدیث قدسی کی ہوندی ہے کہ اللہ دے پیغمبر سونے نے اللہ دی گل ساڈے تک پہنچائی ہوئے تے او قرآن دی ایت نہ ہوئے۔ سوکھی جی تعریف یاد کر لو کہ اللہ دے پیغمبر دے ذریعے ساڈے تک اللہ دی گل پہنچی ہوئے لیکن او قرآن دی ایت نہ ہوئے، انہوں کی یاد نے حدیث قدسی۔ اے حدیث قدسی میں تواڈے سامنے پیش کر رہے ہیں۔ اللہ فرماندے نے یؤذین ابن آدم، یؤذین ابن آدم یسب الدہر وانا الدہر اقلب اللیل والنہار۔ اللہ فرمان دے نے ابن آدم میں نو تکلیف دیندہ ہے جدو زمانے نو گال کڑدہ ہے۔ یؤذین ابن آدم، آدم دا بیٹا مینو تکلیف دیندہ ہے کدوں؟ جدو یسب الدہر، زمانے نو گال کڑدہ ہے۔ اللہ فرمان دے نے وَأَنَا الدَّهْرُ، زمانہ دے ہے ہی میں آپ ہاں، میں آپ ہی زمانہ ہے۔ بخاری شریف دی روایت میں تواڈے سامنے پیش کیتی ہے۔ اللہ اکبر کہ زمانہ انا الدہر، زمانہ اللہ کہندا میں آپ ہاں، اقلب اللیل والنہار، دن تے رات دے اندر تبدیلیاں کرن والا تے اللہ فرماندا ہے میں آپ ہاں۔ تو اے اللہ ذوالجلال والاکرام نو تکلیف دین والے اعمال نے۔ اس تو بعد پیغمبر سونے نو تکلیف پہنچانا، او تسی جان دے ہو، اللہ دے پیغمبر دی گستاخی کرنا، آپ نو جسمانی تکلیفاں پہنچانا، آپ نو روحانی تکلیفاں پہنچانا، آپ دے گستاخانہ خاکے شائع کرنا، آپ دے کارٹون شائع کرنا، او سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کرد توہین جیڑا جگاں دے لاڑے دی۔ سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کردہ توہین جیڑا جگاں دے لاڑے دی۔ لعنت تمام اس تے رب جبارے دی، ٹوئی نہ مل سو جگوں اترائی جاونا، اور پیر حقانی دسے خواب سہاونا۔ اور چاند سورج جس دے حکم تے نے جھول دے، اور جس دا حکم یارو فرشتے نہیں عدول دے، زمین اسمان اس گل
रसूल जाती रज रज पावना पीर हकानी दसे ख्वाब सुहावना। तो अल्लाह दे रसूल नू ईज़ा पहुँचाना तकलीफ देना ये भी लानत दा सबब है। तीसरे नंबर ते तुहाडे कोल हिदायत आ चुकी है, हक बात आ चुकी है और उन हक बात नू छुपाना, हिदायत नू छुपाना ये भी लानत दा सबब है। अल्लाह अकबर कबीरा। आओ अल्लाह दा कुरान सुनावा। इन्नल्लज़ीना यक्तुमूना मा अंज़लना मिनल बय्यिनाति वल हुदा मिन बाद मा बय्यन्नाहु लिन्नासि फिल किताब उलाइका यलानुहुमुल्लाह व यलानुहुमुल लाइनून। अल्लाहु अकबर। ओ लोग फरमाया इन्नल्लज़ीना यक्तुमूना मा अंज़लना मिनल बय्यिनाति वल हुदा। ओ लोग कि जिन्ना को हिदायत और वाजे दलीला आ गई ने, वाजे हक आ गया है, फिर उसको छुपाते ने। अल्लाह अकबर कबीरा। ये अल्लाह जुल जलाल वल इकराम दा ऐलान है, अल्लाह दा कुरान है कि असा इंसाना दे सामने हक नू ते हिदायत नू वाजे कर दिता है, लेकिन फिर उसनू छुपाते ने। फरमाया उलाइका यलानुहुमुल्लाह, इन्हां दे अल्लाह दी भी लानत है, व यलानुहुमुल लाइनून, ते जिन्ने लानत करन वाले ने उन्हां सारियां दी इन्हां ते लानत है। ये दूसरा पारा है, सूरतुल बकरा है और आयत नंबर 159 है। आओ जरा कुरान करीम दा एक होर मकाम सुनावा। इन्नल्लज़ीना यक्तुमूना मा अंज़लल्लाहु मिनल किताबे व यश्तरूना बिही समनन कलीला उलाइका मा यअकुलूना फी बुतूनिहिम इल्लन नारा वला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामति वला युज़क्कीहिम वलहुम अज़ाबुन अलीम। अल्लाह फरमाते ने बेशक वो लोग कि जेड़े छुपाते ने हक बात नू, उस चीज़ नू जेड़ी असा किताब दे अंदर नाज़िल कर दी है। अल्लाह अकबर कबीरा। और थोड़ी कीमत के बदले अल्लाह दी किताब नू, अल्लाह दियां आयतां नू वेच देंदे ने। फरमाया उलाइका यअकुलूना फी बुतूनिहिम इल्लन नार, ये अल्लाह दी किताब नू, अल्लाह दे हुक्मां नू थोड़ी कीमत ते वेचण वाले अल्लाह फरमांदे ने कीमत नहीं लै रहे, ये पैसे नहीं लै रहे। फरमाया ये ते अपने पेटां दे विच जहन्नम दे अंगारे भरदे पए ने। और फरमाया वला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामा, अल्लाह ऐसे जालिम लोकां नाल क़यामत वाले दिन गल भी नहीं करेगा। और वला युज़क्कीहिम, अल्लाह इन्हां नू पाक नहीं करेगा। वलहुम अज़ाबुन अलीम, इन्हां वास्ते दर्दनाक अजाब है। ये भी पारा नंबर 2 174 आयत मैं सूरह बकरा दी तुहाडे सामने पढ़ी। अल्लाह अकबर। आओ हदीस सुनावा। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मन सुइला अन इल्मिन अलिमहु सुम्मा कतमहु उलजिमा यौमल क़ियामति बिलजामिम मिनन नार। आपने फरमाया जेड़ा बंदा जिस बंदे को किसी कोई ऐसी गल पूछी जाती है जिस गल का उन्होंने पता है, लेकिन आंदा है कि मैनू पता नहीं, किसी मसलहत की वजह तो की आंदा मैनू पता नहीं, किसी तो डरदियां या किसी होर वजह तो पता है चंगा भला, तो फिर आंदा मैनू गल का पता नहीं। फरमाया
کہ الجما یوم القیامتی بلجام من النار، فرمایا اللہ ذوالجلال والاکرام قیامت والے دن انہوں اگ دی لگام پہنان گے۔ کنوں؟ جڑا حق چھپاندا ہے۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام سانو حق بات بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جامع ترمذی دی یہ حدیث ہے، اور علامہ البانی رحمت اللہ علیہ نے سلسلہ احادیث صحیحہ دے اندر اس حدیث نو صحیح آکھیا ہے۔ اللہ اکبر۔ اگلا سبب لعنت دا او ہے کفر تے موت آ جانا۔ کفر تے اللہ اکبر۔ بھئی اللہ دی قدرت ہے، پتہ نہیں ہے بڑا بول دیاں کی ہویا ہے، طبیعت تھوڑی جی خراب ہونے لگ گئی ہے میری، پیٹ دے اندر درد شروع ہو گئی۔ اللہ کو دعا کرو کہ اللہ تعالیٰ صحت کاملہ عطا فرمائے۔ اللہ اکبر۔ تو کفر تے موت آ جانا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ان الذین کفروا وماتوا وهم کفار، او لوگ جڑے کی کرو گے پھر؟ تھلے کرسی تھلے کا لاکا لا، چلو اتھی بیٹھ جو، پھر اتھے پھر بولیا نہیں نہ جاتا نہیں نہ بیٹھے۔ میں وہ نہیں ہونی، وہ بڑا لمبا بیٹھ جاؤ ایسے ہی بیٹھ، میں کر لینا بندہ، بس چھڑ دو۔ چلو اتنے اگے ہو جاؤ، اگے ہو جاؤ، اگے ہو جاؤ، کرسی اگے کرو۔ چلو اتنے بہ جاؤ اتنے، اے دیکھو اے جاؤ تسی، میں تو نہ پھاڑ لوں ہاتھ چ۔ ہاں جی ہاں جی پڑھی کچھ نہیں۔ تہاڈا ریکارڈنگ والا کتنے گیا؟ تہاڈا ریکارڈنگ والا وہ میں کر لینا، وہ میرا کام۔ تو میں عرض کر رہا سا کہ لعنت دا سبب کفر تے موت آ جانا۔ قرآن کریم دی آیت تواڈے سامنے میں پڑھ رہا سا کہ ان الذین کفروا، او لوگ جنہاں کفر کیتا، وماتوا پھر مر گئے، وہم کفار اس حالت وچ مرے کہ وہ کافر ہی رہ، انہاں مسلمان نہیں ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ تو اللہ جلال والاکرام کی حکم لاگو فرماتے نے اولئک علیہم لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، اے لوگ نے کہ جنہاں تے اللہ دی بھی لعنت ہے اور اللہ ذوالجلال والاکرام دے فرشتیاں دی بھی لعنت ہے اور تمام جہاناں دے لوکاں دی بھی لعنت ہے۔ اور فرمایا خالدین فیہا لا یخفف عنہم العذاب ولا هم ینظرون، اے ہمیشہ ہمیشہ اس لعنت دے اندر رہن گے اور انہاں تے عذاب دی تخفیف نہیں کیتی جائے گی اور انہاں نو مہلت بھی نہیں دتی جائے گی۔ اللہ اکبر کبیرہ۔ معلوم ہوتا ہے یہ بھی لعنت دا سبب ہے کہ بندہ یا مسلمان ہے مرن لگیاں کافر ہو جاتا ہے، یا شروع تو ہی کافر ہے مرن تک انہیں اسلام قبول ہی نہیں کیتا، یہ لعنت دا سبب ہے۔ اس تو بعد لعنت دا پنجواں سبب کیا ہے کہ نیکی دا حکم نہ کرنا تے برائی تو نہ روکنا۔ نیکی دا حکم نہ کرنا تے برائی تو نہ روکنا، چپ کر کے بہ رہنا۔ اللہ اکبر کبیرہ۔ پتہ ہے ایک بندہ برائی کر رہا ہے، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من رآ منکم منکرن
فَلْيُغَيِّرْهُ بِيَدِهِ فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ وَذَلِكَ أَضْعَفُ الْإِيمَانِ۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، جڑا بندہ برائی ہوندی ویندا ہے تواڈے وچوں، من رآ منکم منکرن، جڑا برائی ہوندی ویندا ہے تواڈے چوں، فَلْيُغَيِّرْهُ بِيَدِهِ، اونوں چاہیدا اپنے ہاتھ نال برائی روکے، فَإِن لَّمْ تَسْتَطِعْ فَإِن لَّمْ يَسْتَطِعْ، جے وہ ہاتھ نال روکن دی استطاعت نہیں رکھدا، فَبِقَلْبِهِ فَبِلِسَانِهِ، زبان تو روکے، ہاتھ نال روکن دی طاقت نہیں رکھدا تے زبان نال روکے۔ پھر فرمایا وَإِن لَّمْ يَسْتَطِعْ، جس زبان تو روکن دی بھی طاقت نہیں رکھدا، فَبِقَلْبِهِ، کم از کم انہوں اپنے دلوں ہی برا جان لوے، لیکن ہاتھ نال نہ روکنا، زبان نال نہ روکنا اور دل نال برا سمجھنا، میرے آقا نے فرمایا یہ سب تو کمزور ایمان دی نشانی ہے۔ بندہ ایماندار ہے لیکن ایمان بڑا کمزور ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا لُعِنَ الَّذِينَ كَفَرُوا مِن بَنِي إِسْرَائِيلَ عَلَىٰ لِسَانِ دَاوُودَ وَعِيسَى ابْنِ مَرْيَمَ ذَلِكَ بِمَا عَصَوا وَّكَانُوا يَعْتَدُونَ كَانُوا لَا يَتَنَاهَوْنَ عَن مُّنكَرٍ فَعَلُوهُ لَبِئْسَ مَا كَانُوا يَفْعَلُونَ۔ فرمایا اونا لوکاں دے لعنت کیتی گئی ہے۔ لعنت کیتی کنے میں کہ بنی اسرائیل دے اونا لوکاں تے لعنت ہے، اور حضرت داؤد اور حضرت عیسیٰ علیہ السلام نے لعنت فرمائی ہے کنہ لوکاں تے؟ فرمایا او لوگ لا یتناہون عن منکر، جڑے برائی تو منع نہیں کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دے سامنے برائی ہوندی ہے لیکن اس برائی تو روک دے نہیں، منع نہیں کر دے۔ فرمایا اے لوگ لعنتی نے۔ ایک قرآن کریم دا 6واں پارہ ہے سورت المائدہ، اور اس سورت دی 78 اور 79ویں آیت میں تواڈے سامنے پیش کیتی ہے۔ آؤ ذرا قرآن کریم دی ایک اور آیت سماعت فرما لو۔ فرمایا المنافقون والمنافقات بعضهم اولیاء بعض، ایک مقام تے فرمایا بعضهم من بعض، فرمایا جڑے منافق لوگ نے، منافق مرد دے منافق عورتاں، میرے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے لوگ آپس دے اندر ایک دوجے دے ساتھی نے، اور کردے کی نے؟ برائی دا حکم دیندے نے تے نیکی تو منع کر دے نے۔ مسلمانہ دے بارے تے فرمایا نیکی دا حکم دیندے نے، برائی تو روک دے نے، تے منافقاں دے بارے فرمایا نیکی تو روک دے نے تے برائی دا حکم دیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ ذوالجلال والاکرام سانو منافقاں تو محفوظ فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے نسوا اللہ فنسیہم، اللہ اینا رب نو بھلا دیتا، رب نے اینا نو بھلا دیتا۔ رب کسے نو بھول جائے دا مطلب یہ نہیں کہ او اللہ ذوالجلال والاکرام دی یاد چوں نکل گئے نے یا اللہ دے چیتےوں نکل گئے نے۔ اللہ ذوالجلال والاکرام نو بھلان، اللہ جنوں بھول جائے دا مطلب ہے او دے واسطے کوئی نرمی نہیں، اللہ ذوالجلال والاکرام والوں کوئی رحم نہیں، اللہ والوں کوئی مغفرت نہیں، اللہ انہاں نو بھول چکا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ان المنافقین ہم الفاسقون، اے منافق لوگ نافرمان نے۔ وعد اللہ المنافقین والمنافقات والکفار نار جہنم خالدین فیہا ہی حسبہم ولعنہم اللہ ولہم عذاب مقیم۔ یہ 10واں پارہ ہے سورت توبہ
اور سورہ توبہ دی آیت 67 اور 68 ہے. اللہ ذوالجلال والاکرام نے انہاں دے لعنت فرمائی ہے. آؤ اللہ دی لعنت دا 6واں سبب تواڈے سامنے بیان کراں. فرمایا قطع رحمی کرنا، رشتیاں نو توڑنا، یہ بھی لعنت دا سبب ہے. رشتے توڑنا، رشتے جوڑدا کوئی ہے پر توڑن والے بڑے ہوندے نے. لوتیاں لاندے نے ایک دوجے نو. اللہ اکبر. حافظ عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ جھنگ والے، مینوں انہاں دی گل یاد آندی اور بڑی سونی لگدی ہے مینوں. فرمایا کردے سن کہ بی بی ایک گئی نا ایک گھر تے اس بندے نو آندی ہے تو اپنے بھرا نال نہیں نہ بولدا، تو اپنے بھرا نال بولیا کر. وہ آندا ہے جا میں اپنے بھرا والا ورکا ہی پاڑ چھڑیا ہے، اپنے بھرا والا میں ورکا ہی پاڑ چھڑیا. ہن اے دے ٹیڈے چ گل پچی کوئی نہ. وہ جہدے بارے نے گل آکھی سی ہن وہ کول ٹر گئی. میں تیرے بھرا کول گئی ساں، میں تے انہوں بڑا آکھیا ہے تیرے نال صلح کر لوے. وہ آندا نہیں میں اپنے بھرا والا ورکا ہی پاڑ دیتا ہے. تے او دوجا اگوں آندا اچھا جے انہیں پاڑ دیتا ہے تے اساں پاڑ کے بھی ساڑ دیتا ہے. ہیں جی اے حال ہے ساڈیاں رشتہ داریاں دا. اللہ ذوالجلال والاکرام سانو رشتہ داریاں جوڑن دی توفیق عطا فرمائے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے جو مدینہ منورہ ہجرت کر کے قباء بستی دے اندر سب تو پہلی واز صحابہ کرام نو فرمائی، اور واز کی ہے تو ساتھ سنی ہے، تو انہوں یاد بھی ہے. جے ہون یاد نہیں تو جدو میں شروع کرنی ہے نا ادو تو سارے نو یاد آ جانی ہے. اللہ اکبر. میرا دل کرتا ہے میں اس واز دا تھوڑا جا پس منظر بیان کراں. حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ ادو مسلمان نہیں ہوئے جدو دی میں گل سنان لگا. کہیں دینے کہ میں سنیا کہ مدینے دے اندر ایک بندہ ہجرت کر کے آیا ہے، اپنے آپ نو اللہ دا نبی اخواندا ہے. تے میں جا کے وہ کولوں کچھ سوال کراں، جے انہیں میرے سوالاں دا جواب دے دیتا تے سمجھو واقعی اللہ دا نبی ہے، تے جے نہ دیتا تے میں تانوں بھی ساریاں نو آ کے دس دیاں گا نعوذ باللہ بھی وہ جھوٹ بولدا ہے. اللہ اکبر. گئے میرے پیغمبر سونے نو جا کے ویکھیا، فرماندے نے میرے ذہن جو اپنے سوال نکل گئے، چہرہ ویندے ہی میرے دل نے گواہی دے دیتی عبداللہ یہ بندہ جھوٹا نہیں. آکھو سبحان اللہ. اسی بھی تے اس نبی دے امتی ہیں نا. وجہ کی ہے کہ لوگ ساڈے چہرے نو ویکھ کے تے دوروں ہی لنگ جاندے نے، سلام بھی لینا گوارا نہیں کرتے، کیونکہ ساڈا ویہار ہی یہو جہا. اللہ اکبر. تو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا چہرہ ویکھیا تے عبداللہ کہندے نے اللہ دے نبی دی میں واز سنی. اللہ دے پیغمبر اس ویلے واز کردے سن پہ. واز کیا ہے؟ فرمایا افشوا السلام. آگے یاد افشوا السلام وَأَطْعِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ. فرمایا لوگو افشوا السلام. ہر واقف ناواقف، جانن والے نہ جانن والے، وڈے چھوٹے ادنا آلہ نو سلام آکھیا کرو. جدو ملو کی آکھیا کرو؟ اللہ اکبر. پھر فرمایا وَأَطْعِمُوا الطَّعَامَ. دعوتاں کریا کرو، کھانے کھوایا کرو. چلو ویسے واضح ترجمہ تے وہی ہے، صحیح کہہ رہے ہیں دوست. وَأَطْعِمُوا الطَّعَامَ، کھانا کھوایا کرو. اور تیسرے نمبر تے فرمایا وَاصِلُوا الْأَرْحَامَ، رشتہ داریاں جوڑیا کرو. اے میرے نبی دی مدینے دی پہلی واز ہے. انج سمجھو نا کہ نبی سونے نے مدینے آ کے قباء بستی جڑی پہلی واز فرمائی او دا موضوع اصلاح معاشرہ ہے، اور اے اس موضوع دا ایک پوائنٹ ہے صلہ رحمی. سمجھ آ گئی گل دی؟ اے اصلاح معاشرہ دے عنوان دا ایک پوائنٹ ہے صلہ رحمی. بولو کی پوائنٹ ہے؟ صلہ رحمی.
فرمایا واصل الارحام، صلہ رحمی کریا کرو، اور وصلو باللیل والناس نیام، لوگ ستے ہون تسی رات نو اٹھ کے اللہ دیاں نمازاں پڑھیا کرو، اللہ دے سامنے سجدہ ریز ہویا کرو۔ فرمایا یہ 4 کم کر لو گے نا تدخل الجنت بسلام، تسی سلامتی نال امن تے سکون نال جنت ہی داخل ہو جاؤ۔ اے تے ہوئے صلہ رحمی دے فائدے۔ بہرحال عبداللہ بن سلام نے واز سنی، میرے پیغمبر سونے نو ملے، کہنے لگے یا رسول اللہ میں تھوڑا کلمہ پڑھ لینا پر ایک کم کریے۔ فرمایا عبداللہ دس کی آنا ہے؟ یا رسول اللہ یہودی سارے میری برادری دے جمع نے تے انہاں نو ذرا بلا کے پوچھو کہ تواڈے وچ عبداللہ بن سلام کیسا بندہ ہے۔ انہاں یہودیاں نو ذرا بلا کے پوچھو کہ عبداللہ بن سلام کیسا بندہ ہے۔ میرے پیغمبر سونے نے بلایا، فرمایا وہی تواڈے جب عبداللہ بن سلام کیسا بندہ ہے۔ عبداللہ بن سلام کتے اولے ہو کے لک گئے نا پردے دے اندر۔ میرے آقا نے پوچھا دسو بھائی عبداللہ بن سلام تواڈے وچ کیسا بندہ ہے؟ کہنے لگے جی کیا بات ہے، وہ بھی بڑا چنگا، وہ دا پیو بھی بڑا چنگا، وہ دا دادا بھی بڑا چنگا ہے، شریفاں دا خاندان ہے، نیک لوگ نے سارے ہی۔ عبداللہ بن سلام نے گل سنی، اتنے جتھے لکے سن نا اتنے کھلوتے کہتے ہیں اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ لو جیڑے تعریفاں پہ کرتے سناندے نے اے دے نال دا چبل بندہ ہی کوئی آندے سانے بڑا چنگا ہے، دا پیو بھی بڑا چنگا ہے، تے نیکاں دا خاندان ہون کی آندے نے یہ دے نالوں تے برا بندہ ہی کوئی نہیں، یہ دا پیو بھی انجدہ سی، یہ دا دادا بھی اساں ویکھیا ہے، پیراں تے مکر گئے۔ معلوم ہوتا ہے یہودی ہے ہی جھوٹ نہیں۔ اللہ اکبر۔ تو صلہ رحمی کرنا جتھے اللہ دی رحمت دا سبب ہے اتھے قطع تعلقی کرنا اے اللہ دی لعنت دا سبب ہے۔ کتھے لکھے ہے؟ آؤ قرآن کریم دی آیت پیش کراں، سورت رعد ہے، پارہ نمبر 13 ہے اور سورت رعد دی آیت نمبر 25 ہے۔ فرمایا والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل ویفسدون فی الارض اولئک لہم اللعنۃ ولہم سوء الدار۔ فرمایا بے شک او لوگ جڑے اللہ دے وعدیاں نو توڑ دیندے نے، اور فرمایا اس چیز نو جنوں اللہ نے ملان دا حکم دیتا ہے اس چیز نو کٹ دیندے نے، یعنی مطلب تعلقات رشتہ داری انہوں کٹ دیندے نے اور زمین دے اندر فساد برپا کر دینے۔ فرمایا اولئک ہم اللعنۃ، اللہ اپنی لعنت تو محفوظ رکھے۔ جی اللہ دی لعنت تو بچ رہا ہے نا تو پھر رشتہ داریاں دا پاس رکھیا کرو، رشتہ داریاں قائم رکھیا کرو۔ فرمایا اولئک لہم اللعنۃ، اے ہوئی لوگ نے جنہ تے لعنت ولہم سوء الدار، اور اینا واسطے بڑا برا کارے، یعنی اللہ نے اینا واسطے جہنم تیار کی دیئے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ صلہ رحمی ایک انسان دی شکل بن کے اللہ ذوالجلال والاکرام دی خدمت دے اندر حاضر ہوئی۔ صلہ رحمی اللہ دے ہاں حاضر ہوئی ایک شکل دے اندر، پتہ نہیں وہ انسانی شکل ہوئے گی یا کی شکل ہوئے گی، ایک صورت دے اندر صلہ رحمی اللہ دے سامنے حاضر ہوئی۔ اللہ دا پلہ پھڑ لیا صلہ رحمی نے اور کی کہیں دیئے یا اللہ سونیا میری ایک درخواست دے، میں صلہ رحمی ہاں، اللہ میرا لفظ جڑا رحم ہے وہ تیری صفت دے، اللہ سونیا میری تیرے اگے ایک دعا ہے جڑا مینوں جوڑے اللہ انہوں تمی جوڑ کے رکھی، تے جیڑا مینوں توڑ دے اللہ سونیا تو انہوں توڑ دے۔
अज अपना मुहासबा असी सारे कर लीए, मैं भी कर लवां, तुसी भी कर लवो। किन्नी किन्नी देर हो गई है किसी नाल बोलदे नहीं। और मैं दावे नाल कहना कि जेड़ा बेटा अपने माँ बाप नूं नहीं बुलांदा, गल सुन लिया जे गौर नाल, जेड़ा भरा अपने भरा नूं नहीं बुलांदा, जेड़ा भरा अपनी भैन नूं नहीं बुलांदा, जेड़ी भैन अपने भरा नूं नहीं बुलांदी, जिन्हों ये नहीं बुलांदा वो अगर मर जाता है तो ये ओदी मैयत ते बह के रोंदा है। अल्लाह दी कसम ये झूठा है। ये जेड़ा रोंदा है ना, ये बोलो मानते हो कि नहीं इस गल नूं? सारी जिंदगी तो उहदे नाल बोलिया नहीं तो हुण फफड़े लाण वास्ते उहनूं रोण डिया या रोण डई। सारी उम्र उहनूं वेखना गवारा नहीं कीता। और वो अपनी पंजाबी चाहते ना उहदियां हवावां नूं भी तलवारां मारदा रहा है। ते हुण बह गया उहनूं वैन करन, हुण उहनूं रोण बह गया। ये झूठा है मेरे भाई, जिहदे नाल तू नहीं बोलदा वो मर गया, उहनूं ना रोया कर। कम अज कम तू झूठा और मुनाफिक दे ना गिणिया जाए। अल्लाह अकबर। तो ये जड़ी कता रहमी है, कता ताल्लुकी है, ये अल्लाह जुल जलाल वल इकराम दी लानत दा सबब है। मजमून बड़ा तवील है, जड़ा मैं अजे लिख के लैके आया ना, ये सारा अजे मुकम्मल नहीं होया, ते अजे इस तो इलावा भी मजमून बड़ा है। और मेरा इरादा है कि यहो ही मजमून इंशाअल्लाह अगे चलाया जाए, क्योंकि ये साड़ी इसलाह के बड़े पहलू निकलते हैं। और वो अमाल सानू उन्हां दी मालूमात होनी चाहिए है कि जिन्हां दी वजह तो अल्लाह इन्ना नाराज़ होंदा है कि साडे ते लानत भेजदा है। फिर असी ऐसे अमाल तो महफूज रहने की कोशिश करिए तो इंशाअल्लाह इस मजमून नूं अगे चलावांगे। यार जिंदा ते सोबत, हाँ जी, यार जिंदा ते सोबत बाकी। इंशाअल्लाह रहमान दुआ करो अल्लाह ताला सेहत कामिला अता फरमाए। गले का मसला सी अल्हम्दुलिल्लाह वो क्लीयर होने वाले पासे आ ही गया, तुसी सुनी लिया है। लेकिन ऐ पता नहीं हुण की एकदम दिल नूं घबराहट जी और पेट दे अंदर दर्द शुरू हो गई है। खड़िया खड़िया जदों मैं अजान दे टाइम दे मिंबर ते हाज़र होया उदों मैं बिल्कुल ठीक सा, अद्धा खुतबा भी ठीक दिता है, लेकिन वही होता है जो मंजूर है खुदा होता है। थोड़ियां दुआवां रहियां, इंशाअल्लाह तुसी एवें मैं दुआ करना, तुसी एवें ही अल्लाह दा कुरान ते सोहने नबी दा फरमान सुनते रहो ते तुसी दुआ करो कि मैं एवें सुनांदा रहां। व आखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।